بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن وقال الله سبحانه وتعالى في القرآن المجيد يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين وقال الله سبحانه وتعالى في مقام آخر وننزل من القرآن ما هو شفاء
ورحمة للمؤمنين یا الہی جب تک میرے جسم میں جان رہے میں رہوں یا نہ رہوں میری یہ تمنا ہے میرے لب پہ تیرا قرآن رہے یہ ذکر حسین رحمت کا امین کہتے ہیں جسے قرآن مبین دنیا کے نغمے سیکھے عقبہ کا ترانہ بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں اوہ لوگو جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے اغیار کا جادو چل بھی چکا اور ہم ایک تماشا بن بھی گئے اپنوں سے تو لڑنا یاد ہی رہا دشمن کو مٹانا بھول گئے حمد و ثنا کی بڑیائی بادشاہی اللہ جل شانہ دی ذات دے واسطے ہے درود و سلام آقا دو جہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے واسطے خاص نے میرے محترم بزرگوں دوستوں بھائیوں معززات و مکرمات ماؤ بہنوں الحمدللہ ثم الحمدللہ اللہ جل شانہ دی توفیق دے نال اسانو مزید ایک دن ملیا اور او بھی اتنا پیارا دن جمعے دا دن تے ویسے بھی عام دنہ دے اندر بھی بڑی ہی اہمیت دا حامل ہویا کردا ہے اگر او ہوئی جمعہ رمضان المبارک دے اندر نصیب ہو جائے تے انسان دی قسمت دے کیا ہی کہنے ہویا کردے ہیں دعا کرو اے اج دا جمعہ جرا اساں دے نصیب دے اندر ہویا اور اساں اللہ دے گھر دے اندر وقت تے پہنچے سنن دے واسطے اللہ کل قیامت والے دن نجات دا ذریعہ بنائے اور اسی طرح جویں آج اساں اس مقام تے اکٹھے ہاں کل جنت الفردوس دے اندر اللہ اکٹھے ہاں فرمائے حضرات آخری جمعہ ہے رمضان المبارک دا پتہ نہیں اگلے رمضان المبارک دے اندر رمضان تے آئے گا لیکن کس کس نو نصیب ہوئے گا اے اللہ دی ذات تو علاوہ کسی دے کول علم نہیں ہے تو حضرات رمضان المبارک دا اے آخری لمحات اور اس تو بعد جتنی بھی اللہ زندگی کرے اگلے رمضان تک یا اگلا رمضان جدوں تک بھی زندگی ہے رمضان دا اور قرآن دا آپس کے اندر بہت ہی گہرا تعلق ہے اللہ فرماندے نے رمضان المبارک دا اے مقدس مہینہ جرا ساں دا مہمان تساں دے کول آندا ہے
یہ او عظیم مہینہ ہے جس مہینے دے اندر اسا اپنی عظیم کلام، اپنی عظیم کتاب قرآن نو نازل فرمایا، اور اس عظیم دے دور واسطے رمضان المبارک دے مقدس مہینے دے اندر آسمانہ تو جبریل دا بھی نزول ہویا کردہ، آمینہ دے لال دے سامنے بیٹھ کے اللہ دے پاک پیغمبر نو قرآن سنا دے بھی، اور اللہ دے پاک پیغمبر کو سنیا بھی کیتا کر دے۔ جڑا آخری رمضان میرے اور تساں دے محبوب پیغمبر دا گزریا، اس آخری رمضان دے اندر 2 مرتبہ سیدنا جبریل امین علیہ السلام نے آمینہ دے عظیم لال، دنیا دے عظیم انسان، کائنات دی عظیم ہستی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال آخری مہینے دے اندر، آخری رمضان دے اندر 2 واری دور فرمایا۔ تو حضرات اس رمضان دا قرآن دا آپس دے اندر بڑا ہی گہرا تعلق ہے، اور اس رمضان نو بھیجن والا جو رب ہے، اور رمضان المبارک دے باقی ایام، رمضان المبارک تو علاوہ باقی مہینے اونا مہینیاں دا بھی رب ہے۔ اور اسی طرح جو قرآن رمضان المبارک دے اندر پڑھنے نو پسند کرنے والی ذات ہے، وہ ذات اس قرآن نو رمضان تو بعد بھی پڑھیا جائے تے پسند کرن والی ذات ہے۔ رمضان المبارک دا اے مقدس مہینہ اسانو اے سبق دے واسطے، یاد دہانی دے واسطے آیا، لوگو اپنے وقت نو ایویں ضائع نہ کرو، اپنے وقت دی اہمیت نو اجاگر کر دیا ہویا اللہ دے قرآن دے نال، اللہ دی عظیم کتاب دے نال، سونے رب دے سونے کلام دے نال اس طرح وابستہ ہو جاؤ کہ تساں دی زندگی دے آخری ساہ بھی نکلن تے تسی اللہ دے قرآن دی تلاوت کر دے ہو۔ یہ پیغام ہے رمضان المبارک دے مہینے دا۔ اس قرآن نو اللہ نے روحانی اور جسمانی دونوں بیماریاں دے واسطے شفا بنا کر کے اتاریا ہے۔ اللہ فرماندے ہیں دل دا مسئلہ ہوئے یا جسم دے کسی اعضاء دے اندر تکلیف ہوئے، بیماری درد ہوئے، ہر بیماری دے واسطے اسا اس قرآن نو شفا بنا کر کے اتاریا ہے۔ قرآن شفا ہے دل دی بیماریاں دے واسطے، جسم دی بیماریاں دے واسطے۔ اللہ نے انہاں دونوں چیزاں دا الگ الگ علیحدہ تذکرہ فرمایا ہے۔ سورہ یونس ہے، آیت نمبر 57 ہے۔ مالک کائنات نے فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ لوگو اللہ سبحانہ و تعالی نے تساں دی طرف ایک نصیحت نو بھیجیا ہے، ایک ایسا پیغام، ایک ایسی عظیم چیز تساں دی طرف اللہ نے بھیج چھوڑی ہے۔ اس نصیحت دا دوسرا فائدہ فرمایا وہ نصیحت ہے، ہدایت دا ذریعہ ہے، اور اس دا جڑا دوسرا فائدہ ہے شفاء لما فی الصدور، سینے دلاں دیاں بیماریاں، جو بھی بیماریاں ہیں انہاں دلاں دیاں ساریاں بیماریاں دی شفا قرآن ہے۔ تو حضرات اساں اس قرآن دے اندر اپنیاں بیماریاں دا علاج حاصل کرن دے واسطے یقین نو پختہ نہیں کر رہے۔ اللہ نے اس قرآن دے اندر دلاں دیاں ہر بیماریاں دا علاج رکھیا ہے۔ قرآن دے اندر اس علاج نو، بیماریاں نو اللہ احکم الحاکمین نے ختم کرن دے واسطے قرآن نو بہترین ذریعہ دسیا ہے۔ دل دے اندر شرک ہے، دل دے اندر حسد ہے، دل دے اندر بغض ہے، دل دے اندر کینہ ہے، دل دے اندر ایک دوسرے دے خلاف سازشاں ہیں، دل دے اندر زناکاریاں ہیں، بدکاریاں ہیں، اللہ تے اللہ دے رسول دی نافرمانی والی بیماری ہے۔ جو کچھ بھی دل دے اندر ہے، ہر بیماری دے واسطے اللہ فرماندے نے اسا قرآن نو شفا بنا کر کے نازل فرمایا ہے۔ اگر اپنے دلاں دے حسد نو ختم کرنا چاہتے ہو،
اپنے دلاں دے کینے نو، بغض نو، عداوت نو مکا چھوڑنا چاہتے ہو، اگر اپنے دلاں دے اندروں لوگاں دی عزت دے رکھوالے بننا چاہتے ہو، اگر لوگاں دیاں عزتاں نو داغدار کرن تو بچنا اور بچانا چاہتے ہو، قرآن دی طرف آ جاؤ، قرآن نو سینے دے نال لگا لو، قرآن تے عمل کرن والے بن جاؤ۔ کیوں؟ شفاء لما فی الصدور، اس قرآن دے اندر اللہ نے دلاں دیاں بیماریاں دی شفا رکھ چھوڑی ہے۔ قرآن عزت دا ذریعہ ہے، چاہتے ہو دنیا تے عزت مل جائے، چاہتے ہو آخرت دے اندر عزت مل جائے، عزت دے نال فرشتے قبر دے اندر آن، عزت دے نال اسانو احترام دے نال آسانی دے نال جنت دا بسترا دے کر کے جنت دی طرفوں دروازے کھول کر کے ہواواں چھوڑ کے چلے جان، چاہتے ہو روح قبض ہوئے اور جنتی لباس دے اندر، جنتی خوشبوؤں دے اندر روح نو لپیٹ کر کے آسمانہ دی طرف علیین دی طرف روح چلی جائے، تو حضرات قرآن نو پڑھنا ہوئے گا، قرآن دی طرف آنا ہوئے گا۔ کیوں؟ قرآن عزت دا ذریعہ ہے، قرآن اللہ دے فضل دا ذریعہ ہے، قرآن اللہ دی رحمت دا ذریعہ ہے، قرآن شفا دا ذریعہ ہے، ہر چیز نو حاصل کرن واسطے قرآن ہے۔ جیڑی دوسریاں بیماریاں جس دا تعلق بیماریاں دا ہے جسم دے نال، اساں دے معاشرے دے اندر عام پائیاں جاندیاں ہیں، اس دا تذکرہ بھی اللہ سبحانہ و تعالی نے سورہ بنی اسرائیل دے اندر فرما چھوڑیا۔ اللہ مالک کائنات نے کی ذکر فرمایا، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ فرماندے نے اساں مومن لوگاں دے واسطے جڑے ایمان والے نے، اللہ تے ایمان رکھن والے نے، اللہ دی ذات تے ایمان رکھ کے زندگیاں نے پورے کرن والے نے، اللہ فرماندے نے ایسے مومن بندیاں دے واسطے اساں قرآن نو رحمت بھی بنا کر کے نازل کیتا وے، انہاں مومناں واسطے اساں قرآن نو شفا بھی بنا کر کے نازل کیتا وے۔ مسلماناں قرآن دی الحمدللہ دی الف تو لے کر کے بلکہ بسم اللہ دی با تو لے کر کے والناس دی سین تک اللہ مال کے کائنات نے سارے دے سارے قرآن نو شفا بنا چھوڑیا وے۔ سارا قرآن شفا ہے۔ کوئی بندہ قرآن دی تلاوت کرے اس نیت دے نال، نیت اے بنا لوے کہ میں اللہ دے کولو بیماری دی شفا لین واسطے بطور دم دے اے قرآن دی تلاوت کر رہا ہاں، بطور اپنے آپ نو دم کرن واسطے اللہ دی اس عظیم کتاب نو میں پڑھ رہا ہاں۔ جدو اے نیت دے نال قرآن نو پڑھے گا دم دی نیت دے نال، اللہ احکم الحاکمین جسم دے اندروں ہر بیماری نو ختم فرما دیں گے۔ کیوں؟ اللہ دا وعدہ ہے کہ اسا اس قرآن نو رحمت بنایا ہے، شفا بنایا ہے۔ اسا دی نیت دے اندر کوئی کمی ہو سکتی ہے، اللہ دی کیتی ہوئی بات اندر کمی ہو سکتی نہ بولیا جائے۔ اوہ اللہ دی کیتے ہوئے وعدے، اللہ دیاں آکیاں ہوئیاں گلاں دے وچ کمی آ سکتی نہیں آ سکتی۔ جدو قرآن نو شروع کرو، پڑھو قرآن دی ایک آیت، دو آیت، ایک رکوع، دو رکوع، قرآن دا ایک سپارہ، دو سپارے، جتنی اللہ توفیق دے قرآن نو ثواب تے ملنا ہی ملنا ہے۔ نال نیت اے ہوئے کہ میں بطور دم دے پڑھ رہا ہاں، تو حضرات ویکھنا او سر دا درد جڑا ختم ہومن دا نام نہیں لیندا، جدو قرآن نو دم دی نیت نال پڑھے گا اللہ شفا عطا فرما دے گا۔ تو حضرات مالک کائنات پورے دے پورے قرآن نو شفا بنا کر کے نازل فرمایا ہے۔ قرآن دے ہر سپارے دے اندر شفا ہے، قرآن دی ہر سورت شفا دے نال بھری ہوئی ہے نام۔
مسلمانہ قرآن دی ہر آیت دے اندر ہر حرف دے اندر اللہ مال کے کائنات نے شفا نازل فرما چھوڑی ہے نا۔ ایک بندہ چاہ رہے ہے میرے دل دے اندر بغض ختم نہیں ہو رہا، بندہ چاہتا ہے میں بغض نو ختم کر دے مانا، بندہ چاہ رہے ہے میں اپنے دل اندروں کینے نو مکا چھوڑانا، بندہ ارادہ کرتا ہے میں اپنے دل اندروں عداوت ختم کر دے مانا، او بندہ ذہن بناندا وے کہ میں اپنے دل دے اندروں ہر قسم دیاں اے ساریاں بیماریاں جڑیاں جھوٹ دی صورت اندر ہے، فراڈ دی صورت اندر ہے، دھوکے دی صورت اندر ہے، جڑا کسے دے نال دالان دی صورت اندر ہے، حرام سود کھاون دی صورت اندر ہے، جڑیاں بھی بیماریاں میرے دل اندر نہیں میں اس نو ختم کر دے ماں، اس نو چھٹنا چاہ رہے ہاں وا، دل دے اندر اللہ مال کے کائنات دی محبت پیدا کرنا چاہنا وا، لیکن اللہ سونے دیاں محبتاں پیدا نہیں ہو رہی نا، دل دے اندر حسد بغض کینہ ختم نہیں ہو رہا نا، اللہ مال کے کائنات دا خوف تاری نہیں ہو رہا نا، اللہ مال کے کائنات نے کی فرمایا شفاء لما فی الصدور۔ مسلمانہ پھر ایک میری بات اپنے ذہن دے اندر لکھ لینا، رمضان المبارک دے آخری جمعے دے اندر آخری سبق یاد کر لے، اگر چاہنے میرا دل صاف شفاف ہو جائے، حسد بغض تو صاف ہو جائے نا، میرے دل دیاں ساریاں قدورتاں میرے دل دے اندر جیڑیاں کنڈیاں موجود نے نا، میں ساریاں ختم کرنا چاہنا، اللہ دی محبت سینے دے اندر پیدا کرنا چاہنا ماں، پھر مسلمانہ قرآن دی طرف آ جا، قرآن نو ترجمے دے نال پڑھنا شروع کر دینا، قرآن دیاں آیتاں تے غور کرنا شروع کر دینا، اور جدو قرآن نو ترجمے دے نال پڑھنا شروع کرے گا، قرآن نو سمجھنا شروع کرے گا، قرآن دی ایک آیت تے غور کرنا شروع کرے گا، کدے نہیں ہو سکتا دل دیاں بیماریاں ختم نہ ہو جان، کدے نہیں ہو سکتا دل دے اندروں حسد ختم نہ ہو جائے، اور کدے نہیں ہو سکتا اللہ دا ڈر سینے دے اندر نہ آ جائے نا، اللہ دیاں محبتاں دل دے اندر پیدا نہ ہو جان نا۔ مسلمانہ اگر چاہنا ہے دل صاف ہو جائے پھر ترجمے وال آ جا، پڑھنا چاہیے ترجمہ کے نہیں کر دے نیت، آج نیت کرو گے تو انشاءاللہ اللہ سونا نیت ہی ثواب دے دین گے، اور اے نیت رمضان دی کیتی ہوئی اللہ دی ذات نو پسند آ گئی تے جی میں رمضان دے اندر اجر ہے نا، اللہ کہندے میرے بندے نے رمضان وچ نیت کیتی سی اندے مطابق ہی اجر دیندے چلے جاؤ۔ تو حضرات فائدہ ہو جائے گا، اساں دے معاشرے دے اندر او جہالت نہیں جے، جس قدر جہالت دے اندر ڈبیا ہویا مکہ سی، جس قدر معاشرہ مکے دا جہالت دے اندر مبتلا سی، جتنی جہالت مکے دی سرزمین دے اندر موجود سی، حضرات اساں دے معاشرے دے اندر اینی جہالت موجود نہیں، اساں دے ملک پاکستان دے اندر اگرچہ بہت زیادہ خرابیاں ہیں، اساں دے اس ملک پاکستان دے اندر بڑیاں ہلاکتاں تے بڑیاں نافرمانیاں ہیں، لیکن قرآن نے انہاں مکے والیاں دے بارے کی فرمایا؟ اللہ مال کے کائنات نے بات کی تھی نا، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، مکے والے اس تو پہلے گلم گرائی دے اندر موجود سن، کلی گمرائی دے وچ ڈبے سن، مکے والے کلی گمرائی دے اندر ڈبے سن۔ اللہ مال کے کائنات نے مکے والیاں دا تذکرہ فرمایا، جس نے دلاں دے علاج دے واسطے اللہ احکم الحاکمین نے جو نازل کیتا ہے نا، حضرات اللہ فرماندے نے مکے دے اندر پہلے لوگ او مکے والے جڑیاں جہالتاں دے اندر ڈبے سن، او کیڑی چیز ہے جنہاں نے انہاں نو جہالت دے اندروں کڈ چھوڑیا، او کیڑی چیز ہے جنہاں نو انہاں نے جہالت اندروں کڈیا وے۔ حضرات اس ملک پاکستان اندر اینی جہالت موجود نہیں ہے، اینیاں گمراہیاں موجود نہیں، اینیاں تباہیاں موجود نہیں، جو کچھ بھی موجود ہے، لیکن گمراہی اینی نہیں جن نے مکے دے اندر ہویا کر دی سی۔ اللہ دی ذات نے قرآن اندر مکے دی گمراہی دا تذکرہ کیتا وے، بہت زیادہ واضح گمراہی والے مکے والے، لیکن مسلمانوں اللہ دا قرآن آیا، اللہ مال کے کائنات دا قرآن نازل ہویا ہے نا، اللہ دے پاک پیغمبر تے نازل ہویا ہے نا، سونے پیغمبر نے قرآن پڑھ کے نا انہاں مکے والیاں نو قرآن سنا کر کے انہاں دے دلاں نو گمراہیاں دے اندروں کڈ چھوڑیا۔
بڑیاں گمراہیاں دے اندر سن سونے پیغمبر جدو کردے تلاوتا چپ چپ کافر سن دے بنام دے سی عادتا چپ تلاوت سن دے او سن تلاوت پاندے کئی نیک سعادتا دس مٹھاس ایندی سارے جگ تو نیاری قرآن دی تاثیر لوگو سب تو پیاری ہے اللہ دے پاک پیغمبر نے اینا قرآن سنایا اینا قرآن سنایا اینیاں قرآن دیاں تلاوتاں کیتیاں نا رات دا ویلا مکے دے جانی دشمن جڑے لوگ ہویا کر دے اللہ دے پاک پیغمبر دیاں تلاوتاں تو اینا متاثر اللہ دے پاک پیغمبر دے قرآن سنن تو اینا بے چین ہو جاندے نا اپنے گرم بسترے بھی چھوڑ کر کے آ جایا گھر دینا اپنے سارے بستریاں نو قربان کر کے آ جایا کر دینا چپ چپا کر کے کدے کوئی ویکھ نہ لوے نا کسی نو پتا چل گیا تے کی آکے گا وہ سارا دن تے مخالفتاں کرتے ہو اس نبی دیاں رات دا ویلا ہوندا ہے تے آ کر کے اسے دے قرآن نو سنن واسطے اسے نو چھپ چھپ کے سننا شروع کر دیندے ہو نا اللہ دے پاک پیغمبر دے قرآن دی تاثیر اس قدر ہے نا آقا علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والی کتاب اللہ سونے نے ایسا بیماریاں دا علاج بنایا اینیاں بیماریاں دا علاج بنایا دلاں دے اندر جڑیاں گمراہیاں دے ڈھیر لگے نے دلاں دے اندر جڑی گمراہیاں دے انبار لگے نے نا ایک ایک بات تے 40 سال تک سارے دے سارے خاندان مکا دین والے اینے جاناں دے دشمن عزتاں دے دشمن حضرات مال نو لٹن والے لٹیرے او کیڑے کام سن جڑے مکے والے نہیں کیتا کردے سن لیکن قرآن دی آمن دی دیر اللہ دے پاک پیغمبر دے سنا مندی دے رہی قرآن سندے جا رہے نے ہدایت ملدی جا رہی ہے اینی گمراہی پاکستان نہیں ہے تو حضرات آج بھی ضرورت ہے مسجد اس ممبر و محراب تو قرآن دے ذریعے علاج کیتا جائے اگر قرآن دے ذریعے علاج مسجد ممبر و محراب تو شروع ہو جائے تبدیلی آج بھی آندی ہے زندگی آج بھی بدلتی ہے دل آج بھی بدلنا شروع ہو جاندے ہیں اگر قرآن دے ذریعے علاج کریے تو رب دیاں رحمتاں دے نزول آج بھی آنا شروع ہو جاندے ہیں آج بھی دلاں دیاں صفائیاں قرآن دے ذریعے ہوندیاں ہیں کیونکہ یہ قرآن نو اللہ نے اتاریا ہی دلاں دیاں صفائیاں دے واسطے ہے قرآن آیا ہی دل دیاں بیماریاں نو مٹاون واسطے حسد بغض کینہ عداوت سب کچھ جو بھی گند بلا ہے اس نو سینے دے وچوں مکاون دے واسطے ایک قرآن آیا ہے اج بھی ایسا قرآن نو سننا سنانا شروع کر دے ویے سمجھنا سمجھانا شروع کر دے ویے اللہ دیاں رحمتاں دے اج بھی نزول ہونا شروع ہو جا تو ساکھاں دے نال ویکھے ہیں رمضان المبارک دے مقدس مہینے دے اندر قرآن کس قدر پڑھیا گیا قرآن دے نال کس طرح پیار دے انداز ہر انسان نے اپنے انداز دے نال دکھائے اللہ دی ذات دیاں رحمتاں دے نزول کیسے ہوئے ہر گھر دے اندر اللہ نے بے شمار نعمتاں دے انبار لگائے تو حضرات بدن دیاں بیماریاں وجود دیاں بیماریاں دا علاج ہے پورے دا پورا قرآن ہی اللہ نے شفا بنا کر کے نازل فرمایا ہے مگر بعض کچھ آیات اس طرح دیا بھی ہیں جنہ دے بارے خصوصاً اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیا تذکرہ انہاں دا خصوصی فرمایا سورۃ الفاتحہ ہے اس تو آغاز ہوندہ ہے اللہ دی عظیم کلام دا اللہ دی عظیم کتاب دا اچھا جدو کسی نے کو آکھیے نا دم دے واسطے کوئی پوچھتے ہیں کوئی دم دسو جی بڑا بیمار رہنا گھر دے اندر فلاں مسئلہ ہے انہوں نے آکھیے نا جی سورہ فاتحہ پڑھ کے اپنے آپ نو دم کریا کرو کہندے نے جی انہوں تسی ٹھیک ہے سورہ فاتحہ اچھی گل ہے کوئی اور چیز دسو یہ نہیں میں آتا بھی سورہ فاتحہ یہ میرے نال کچھ نہیں لیکن یہ ہے کہ تسی کوئی اور شے دسو یہ تو سورہ فاتحہ مینوں آندی ہے حضرات
اللہ دی قسم اٹھا کے کہنے ہاں اسانو سورہ فاتحہ دا پتہ ہی کوئی نہیں، اس دی شان کی ہے، اس دا مقام کی ہے، اس دے خزانے کی ہے، اس دی دولت اسانو پتہ ہی کوئی نہیں، اس دی وقت دا، اس دی اہمیت دا اسانو پتہ ہی کوئی نہیں۔ مسلمانہ صحیح المسلم دے اندر حدیث موجود ہے، جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ بیان کر دینے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیٹھے نے بینما جبریل، مسلمانہ سیدنا جبریل علیہ السلام بھی بیٹھے نے نا قائد عند نبی صلی اللہ علیہ وسلم وسامی نقیزان، آقا علیہ السلام تشریف فرمانے نا نال مسلمانوں سیدنا جبریل امین بھی بیٹھے نے نا وہ صحابہ تو ساتھیاں شان تو قربان جاوانا کنیاں شانہ دے مالک ساجے اللہ دے پاک پیغمبر دیاں بھی زیارتاں کرنے والے اللہ دے پاک پیغمبر دے پاک فرشتے آقا علیہ السلام دے کول وحی لے کر کے آنے والے سیدنا جبریل امین دیاں بھی زیارتاں کرنے والے سیدنا عبداللہ بن عباس حدیث بیان کر رہے نا اللہ دے پاک پیغمبر بھی تشریف فرمانے انہاں کو سیدنا جبریل امین بھی تشریف فرمانے نا اللہ ہویا کہ یہ جبریل بیٹھے نے آسمان تو اچانک ایک زوردار آواز آئی ہے نا سیدنا جبریل پر بامن لگے نے آقا جی آواز آئی ہے نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہاں جبریل آواز دے آئی ہے، آواز بہت زیادہ تیز ہے، آواز دے آسمانہ تو آئی ہے نا حضرات سیدنا جبریل علیہ السلام نے فرمایا ہے نا محبوب آج آسمان دا دروازہ کھلے آوے، او دروازہ اللہ دی ذات نے کھلے آوے، آج تو پہلے کدے اللہ نے دروازے نو کھولیا کوئی نہیں، اور اس دروازے تو کیسا فرشتہ نازل ہو رہے آوے، او فرشتہ آج تو پہلے اللہ سونے نے آسمانہ تو زمین تے اتاریا کوئی نہیں نا مسلمانوں اللہ دے پاک پیغمبر نو آواز آئی، اللہ دے پاک پیغمبر نے آواز سنی ہے نا رفع راسہ الى السماء تے جبریل علیہ السلام آسمان دی طرف دیکھ لینے نا اپنے سر مبارک نو آسمانہ دی طرف اٹھایا وے جبریل امین نے سر نو اٹھایا آسمانہ دی طرف حضرات کی کہہ رہے نے لم یفتح قط قبلہ آقا جی اس تو پہلا کدے دروازہ نیچے کھلیا جڑا اللہ نے اج دروازہ کھول چھڈیا ہے حضرات ویکھنا پروٹوکول ویکھنا اے سورہ فاتحہ دا پروٹوکول ویکھدا چل جائے نا او دروازہ کھلیا جڑا کدے دروازہ نہیں سی کھلیا او فرشتہ آ رہے جڑا کدے فرشتہ نہیں آیا نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو جبریل کہہ رہے نے اللہ مال کے کائنات نے زمین دی طرف فرشتہ بھیجیا بے پہلی بار دروازہ کھلیا پہلی بار فرشتہ آیا ہے نا فرشتہ زمین تے آ کر کے اللہ دے پاک پیغمبر نو فرما دینے ابشر بنورین اللہ دے پاک پیغمبر جی دو نوراں دی مبارک ہوئے اسا تو سانو دو نور دیاں مبارکہ دینے آنا اسا تو پتہ ہی کوئی نہیں سورہ فاتحہ دی اہمیت کی ہویا کر دی ہے سورہ فاتحہ دے اندر کرے کرے خزانے موجود نے نا اس دی اہمیت دا وقتا پتہ کوئی نہیں نا ابشر بنورین سونیا دو نوراں دیاں مبارکہ تو سانو دو نور تو سانو ملن نا حضرات سپیشل دروازہ کھلے سپیشل فرشتہ آ رہا ہے سپیشل تحفہ لے کر کے آ رہے ہیں نا او تحفہ جرا تورات اندر بھی موجود کوئی نہیں او تحفہ جرا انجیل اندر بھی موجود کوئی نہیں زبور اندر بھی موجود کوئی نہیں اس تو پہلے اللہ فرماندے نے کسے نبی نو بھی عطا نہیں کیتا نا او سپیشل تحفہ لے کر کے آسمانہ تو سپیشل فرشتہ سپیشل دروازے تو آ رہے ہیں نا آقا جی ابشر بنورین دو نوراں دی تو سانو خوشخبری ہوئے نا اللہ روٹین تو ہٹ کے اللہ مال کے کائنات نے انداز نو اپنایا ہے نا اور روٹین تو ہٹ کے سونے اللہ نے سونے دے طریقے دے نال روٹین تے ایسی جبریل علیہ السلام لے کے آیا کر دے لیکن روٹین تو ہٹے معاملہ روٹین تو ہٹیا وے دروازہ بھی ہٹا دیتا فرشتہ بھی ہٹا دیتا اور ایسا پیارا سپیشل گفٹ دے کر کے ٹوڑیا وے آقا ابشر بنورین دو نوراں دیاں بشارتاں ہونا دو نور سپیشل اللہ نے تساں دے واسطے بھیج چھوڑے نے نا فاتحۃ الکتاب ایک سورہ فاتحہ ایک نور کی ہے صحیح ستے پہ ایک کی ہے نور ستے بولیں ایک کی سی نور اور سمجھ آ رہی ہے ایک نور سی سورہ فاتحہ
جڑا اللہ نے سپیشل گفٹ دے کے آسمانہ تو سپیشل فرشتے نو بھیجیا ہے، اور جڑا گفٹ اللہ فرماندے نے آج تو پہلے کسی نبی نو نہیں ملیا، نہ تورات اندر، نہ انجیل اندر، نہ زبور اندر، اے ملیا ہے تے صرف محمد رسول اللہ نو ملیا صلی اللہ علیہ وسلم۔ فرمایا وخواتیم سورۃ البقرہ، دوسرا نور سورہ بقرہ دیاں آخری 2 آیات۔ مسلمانوں اگلے جملے دی اساں دا ایمان یقین پکا کوئی نہیں، اگلے جملے نو بڑے توجہ دے نال سنے، اللہ سنے ساڈے ایمان نو پختہ فرما، اللہ رمضان المبارک دی سعادت آخری لمحات دے اندر اساں دی دعا قبول فرما کہ ساڈا ایمان اور یقین اس بات تے پختہ ہو جائے کہ شفا ملے گی تے اللہ دے قرآن اندروں ملے گی۔ تو حضرات فرشتہ 2 نور لے کر کے آیا ہے، تیا کر کے اگلا جملہ کی بولے آوے، لم تقرا، اے سونے محبوب پیغمبر جی، اے سونے محبوب پیغمبر جی، جدو بھی تساں سورہ فاتحہ نو پڑھو گے، جدو بھی سورہ فاتحہ دیاں تلاوتاں کرو گے، سورہ بقرہ دیاں جدو بھی 2 آخری آیتاں پڑھو گے، جو کچھ اس کے اندر لکھے ہے تساں پڑھتے چلے جاؤ گے، نال تساں پڑھن دے اللہ سونے دے کولوں منگدے چلے جاؤ گے، پڑھتے جاؤ گے، منگدے جاؤ گے، اللہ سب کچھ عطا کردے چلے جان گے۔ سورہ فاتحہ پڑھتے جاؤ نا، اللہ دی قسم ہے سورہ فاتحہ دی ایک ایک آیت اندر شفا آوی، سورہ فاتحہ دے ایک ایک حرف دے اندر شفا آئی نا، سورہ فاتحہ دی ایک ایک زبر زیر شد مد دے اندر شفا آئی نا۔ اللہ نے سورہ فاتحہ نو شفا دے نال بھر کر کے آسمانہ تو سپیشل نازل کیتا وے۔ اے سونے محبوب پیغمبر جی جدو بھی تساں پڑھتے چلے جاؤ گے، جدو بھی اندی تلاوت کرتے چلے جاؤ گے، نال اللہ کو جو منگتے چلے جاؤ گے، اللہ تو سانو ضرور عطا کردہ چلا جائے گا۔ اے مال کے کائنات دا وعدہ وے، اے اللہ سونے دا وعدہ وے، حضرات اللہ سونے دا وعدہ جھوٹیا نہیں جی ہو سکدا نا، اللہ دی کیتی ہوئی بات دے اندر کمی نہیں آ سکدی نا، او جڑا اللہ دیاں وعدہ دے اندر، اللہ دیاں باتاں دے اندر کمیاں سمجھدا ہے نا، او بے ایمان تے کافر ہے، مسلمان نہیں ہو سکدا نا۔ حضرات اللہ دا وعدہ ہی اللہ دا وعدہ ہی نا، سورہ فاتحہ پڑھیں گا جو ملے گا مل جائے گا، سورہ بقرہ دیاں آخری آیتاں پڑھے گا جو ملے گا منگے گا ملتا چلا جائے گا۔ اے اللہ احکم الحاکمین دا وعدہ وے، کیندا وعدہ ہے؟ نہیں اجے نہیں سارے بولے، کیندا وعدہ ہے؟ اللہ دا وعدہ ہے کہ سورہ فاتحہ دے نال جو منگو گے تے میں دے دیاں گا۔ تے جڑی آخری آیتاں سورہ بقرہ دیاں او آمن الرسول والیاں، حضرات اینیاں عظیم آیتاں جے، اینیاں عظیم آیتاں جے، اج جڑا تو اعتراض کردا ہے نا گھر دے اندر پریشانی لے پیندی ہے کہ میرے گھر دے اندر پتہ نہیں چلدا جی، کنکڑیاں تے چھٹے آ گئے میرے گھر دے اندر جی، پتہ نہیں چلیا، میں اپنے کپڑے ویکھے اون دے تے خون دے چھٹے نظر آ گئے، میں ویکھیا میری بیٹی دے وال نو ٹک لگے ہیں، او میں ویکھدا ہاں میری بہو دے کپڑے کٹے نے۔ اللہ دی قسم جس گھر دے اندر آمن الرسول یہ 2 آیتاں پڑھیاں جان، وہ گھر ہر قسم دے سائے تو محفوظ ہو جاتا ہے، جادو ٹونا اثر نہیں وکھاندا اس گھر دے اندر۔ جس گھر دے اندر آمن الرسول جیسا تحفہ تلاوت کیتا جاتا ہے، کرو گے کہ سستی کران گے؟ انشاءاللہ اللہ سنے ایسا کران گے۔ اللہ سا جو کچھ کر رہے ہیں اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ تو حضرات بات کتنے لمبی نہ ہو جائے، اللہ دے پاک پیغمبر نو اے اللہ دے طرفوں تحفہ مل گیا کہ جو کچھ منگو گے سورہ فاتحہ دو پڑھ کے اور سورہ بقرہ دیاں آخری 2 آیات پڑھ کے جو منگتے چلے جاؤ گے، اللہ دی ذات تسانو وہ کچھ عطا کر دی چلی جائے گی۔ حضرات سیدنا جبریل امین علیہ السلام اللہ دے پاک پیغمبر دے کول بیٹھے نے، آواز آسمانہ تو آئی ہے، آسمانہ دی طرف سر اٹھیا ہے، آسمانہ تو ایک نمائی فرشتہ آ رہا ہے، روٹین تو ہٹ کے آ رہا ہے، یہ سب کچھ روٹین تو ہٹ کے اللہ دی ذات کر رہی ہے۔ کس واسطے؟ اللہ دی ذات اپنے محبوب نے ایک ایسا تحفہ دے رہی ہے جڑا آج تو پہلے کسی نبی نے کوئی نہیں ملیا۔ ہن جدو بھی کوئی مسئلہ ہوئے، بیماری ہوئے، پریشانی، مصیبت، آزمائش، تنگی، دکھ، جو کچھ بھی آ جائے تے اساں انشاءاللہ سورہ فاتحہ دے نال اوندا حل کڈنا ہے، کڈاں گے انشاءاللہ۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ تو حضرات یہ آقا علیہ الصلوۃ والسلام جبریل وعدہ سنا رہے ہیں، آقا علیہ الصلوۃ والسلام نو ذرا تسا اندازہ لگائیے کنے اساں دے اندر اس طرح دے جنہاں نو سورہ فاتحہ دا یقین منو ترجمہ آندا ہے مثبت ذہن ہونا چاہیے ہے، کنے ہیں اس مجمع دے اندر؟
حضرات ایک غفلت نمازاں پڑھ دیاں زندگی مکن نو آ گئی تے پتہ کوئی نہیں سورہ فاتحہ دا ترجمہ کی ہے. سستی ہے، غفلت ہے، اینا اوکھا کوئی نہیں کہ سانو یہ یاد نہیں ہوندا، اسا کدے ان دے اوتے غور ہی کو نہیں کیتا. غفلت تے سستی ہے جنوں اسا دور کران گے. کرو گے نا انشاءاللہ؟ ٹھلے بولے ہو. ہر رمضان دا مہینہ جڑے وعدے کرو گے اللہ انشاءاللہ قبول کر لے تے میرے باہر ہوتے جان دے. اوے غفلت تے سستی مکاؤ گے نا، ترجمہ یاد کرو گے نا سورہ فاتحہ دا انشاءاللہ. اللہ نے اس کے اندر ایسیاں شفاواں رکھیاں نے کہ جیرا کام نہ بندہ ہوئے سورہ فاتحہ پڑھ کے ویکھی کس طرح بن جاتا ہے. تو حضرات اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حدیث مبارکہ، وقت بھی اجازت نہیں دیندا بات لمبی ہو جائے. آقا علیہ السلام دے سپاہی گئے سفر تے اللہ دے پاک پیغمبر نے روانہ کیتا ہے. غازی ہیں، مجاہد ہیں پاک اللہ دے پاک پیغمبر دے صحابی ہیں. قافلہ گیا واپسی آ رہا ہے، رستے دے اندر اللہ دے پاک پیغمبر دا اے پاک قافلہ فنازل حی من احیاء الارض، عرب دی کسے سرزمین دے اندر ایک سرزمین دے اندر داخل ہو گیا، کسے بستی دے اندر ایک بستی دے وچ انٹر ہو گیا اور جا کر کے کیا بھوک بڑی لگی ہے بستی والے ہو، کھاون کچھ دیتا جائے. یقین منو کچھ بستی والے ایسے کنجوس ہویا کرتے ہیں آئے بندے نو پوچھ دے تک نہیں. اللہ سنے سانو انہاں وچ نہ بنائے. اللہ آئے ہوئے مہماناں دی قدر کرن دی توفیق عطا فرما. اللہ تیرے گھر دے مہمان ہون یا اساں دے گھر دے مہمان ہون، اللہ ایسی انہاں دی خدمت کرن دی توفیق عطا فرما کہ تو قیامت والے دن راضی ہو جائے. تو حضرات بستی والیاں دے کول ایک ٹائم دے کھانے دا مطالبہ کیتا، انکار کر دیتا. نہیں بھئی اساں کس طرح کھلاویے، اساں تے خود اپنے بچیاں دے پیٹ پتہ نہیں کیویں پہ پال دے ہاں، ساڈے کول گنجائش کوئی نہیں کہ اساں ہن تانوں ایک ٹائم دا کھانا کھلائیے. نہیں، امیر قافلہ امیر المجاہدین حکم جاری کیتا ہے چلو بھئی اس بستی تو اگے چلیے نا. مسلمانہ جڑی بات میں کہنا چاہنا وا، فاتحہ شفا ہے، فاتحہ نور ہے، مگر پڑھتے صحیح نہ. سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دے بڑے پیارے صحابی بیان کرتے ہیں حدیث نو. اللہ دے پاک پیغمبر دے صحابی اس بستی وچ ایک بادشاہ انہاں دا سردار ہے. موزی چیز نے ڈنسیا ہے، دوڑ دے آئے نے نا. بات نو مختصر کریے نا. حضرات آ کر کے پوچھتے نے تساں جندروں کوئی جادو جاندا ہوئے، کسے نو دم درود دا پتا ہوئے نا. حضرات سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو پتا سی پہلے اساں دے نال ایک ہی کر چکے نے، انہاں کہ ہن مفتی تے انہاں دا کم اساں بھی نہیں کران گے. حضرات انہاں نے مطالبہ کچھ بکریاں دا کر چھڈیا ہے نا. ایک روایت دے مطابق 100 بکریاں، ایک روایت دے مطابق 70 بکریاں، ایک روایت دے مطابق 40-33 بکریاں نے نا. حضرات دم کیتا ہے او بادشاہ، او انہاں دا سردار، انہاں دا وڈیرا چودھری جڑا بیکیاں پہ باتاں کریندا سی. حضرات جڑا پر تکلیف دے اندر ڈوبیا ہے نا، اے گئے نے سیدنا ابو سعید خدری کہندے نے جا کر کے میں کھڑے ہو گیا. جدوں کہندے نے میں یہ بات کہی کہ میں دم نو جاندا وا، میں دم کراں گا. مسلماناں تجربہ کوئی نہیں ہو نا. سارے صحابہ سیدنا ابو سعید دی طرف ایک لگ جاندے نے نا. او بھئی تو کس طرح دم کرے گا؟ کہندے نے میں دم کر لواں گا. بیان کردے نے میں اوتے چلا گیا وا، جا کر کے اوتے میں اللہ دے قرآن دی سورہ فاتحہ نو پڑھنا شروع کیتا. کہندے نے میں ایک باری پڑھیا وے، پڑھ کے اپنے منہ تو تھوک سٹی اس جگہ تے جتے کسے موزی چیز نے ڈھنسیا سی نا. کہندے نے میں 7 باری اے عمل کیتا وے. او بادشاہ جڑا درد دے اندر کی لاندا پیا سی، کہندے نے فوراً دے نال جلدی دے نال اٹھ کر کے کھڑا ہویا تے باتاں شروع کر دتیاں. سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں واپس آ رہے نے نا. آ کر کے نال بکریاں دا لشکر لے آوے، اجر بکریاں دا وے. اللہ مال کے کائنات حضرات میں پہلے بھی دسیا قرآن شفا بنایا ہے، رحمت بنایا ہے ہر انسان دے واسطے، ہدایت دا ذریعہ بنایا ہے. لیکن مومنہ دا اسپیشلی اللہ نے تذکرہ کر کے فرما دیتا ہے مومنہ دے واسطے ایسا رحمت بھی بنایا ہے، شفا بھی بنایا ہے. اوے مسلمان
مسلمان ہو اپنی زندگی حیات نال گزارن والے ہو توحید تے اپنی جان نو قربان کر دینے والے ہو کدے بھی قرآن تو ہٹ کے کسی دوسرے در تے نہ چلے جایا ہو جائے کدے بھی اپنے گھٹ اندر ایویں دا کوئی چھلا پا کر کے کوئی کالے رنگ دا دھاگا پا کے اندے کول شفا نہ منگ بیٹھی نہ کدے بھی کڑا پا کے شفا نہ منگ بیٹھی نہ کدے بھی اپنے گل اندر تعویذ لٹکا کر کے اندے تے ایمان پختہ نہ کر بیٹھی نہ شفا دین دے تے اللہ دی ذات شفا دین والی ہو ایک کرے دھاگے سارے دے سارے چھلے سارے دے سارے حضرات تعویذ ان اندر شفاواں نہیں ہو شفاواں مل دیاں تے سونے قرآن دے اندر اللہ دی طرف مل دیاں نے کدے بھی اپنے ایمان دا بیڑا گرک نہ کر بیٹھی ہو نا حضرات اغلاظتاں ساریاں ختم ہو جاندیاں نے جدوں سورہ فاتحہ پڑھے گا اللہ دے کولوں منگے گا جدوں سورہ فاتحہ پڑھدا نا ادھر سورہ فاتحہ پڑھ رہے نال کہہ رہے ایاک نعبد و ایاک نستعین ایک دن واری فرضی نمازاں دے پتہ نہیں کتنی بار پڑھ جاندا ہے نفلی نمازاں دے اندر بھی پتہ نہیں کتنی بار پڑھ جاندا ہے لیکن نال چھلا بھی پایا ہے کڑا بھی پایا ہے تے کالے رنگ دی ڈوری بھی بننی ہے نال نال تعویذ بھی پایا جی میں کی کرا بس آ جڑی گردے دی درد ہے نا اگر ایتھے میں تعویذ نہ بننا تے میری یہ درد کھلوندی کوئی نہیں اوے اللہ دے بندیو سورہ فاتحہ امام ابن قیم رحمہ اللہ تعالی فرماندے نے کہ لوگو سورہ فاتحہ دے نال اپنے آپ نو دم کرن والے بن جاؤ 7 دفعہ سورہ فاتحہ پڑھ کے ہر بار اپنے منہ تو تھوڑی جی رواب لے کر کے اس جگہ تے جتھے درد ہے نال لگاندے چلے جاؤ اللہ دی ذات شفا عطا فرماندی چلی جاتی ہے یہ اعزاز ہے سورۃ الفاتحہ دا یہ اللہ نے شفا رکھی ہے سورۃ الفاتحہ دے اندر حضرات اساں دے ایک شیخ الحدیث و تفسیر عبدالستار الحماد حافظہ اللہ تعالی میاں چنو والے فرماندے نے میرا یہ تجربہ ہے میرا یہ پختہ یقین اور ایمان ہے جس وقت بھی کوئی تکلیف کوئی درد ہوئے فرماندے 7 دفعہ سورہ فاتحہ اور اسی طرح 7 دفعہ سورہ بقرہ دا پہلا رکوع 7 باری آیت الکرسی 7 باری سورہ بقرہ دی آخری 2 آیات اور 7 باری قل هو اللہ احد 7 باری قل اعوذ برب الفلق 7 باری قل اعوذ برب الناس پڑھ کے دم تو کر لے اللہ ہر قسم دی بیماری تو شفا عطا فرما دے اللہ نے قرآن نو بنایا ہی شفا ہے تو حضرات اللہ احکم الحاکمین دے محبوب پیغمبر دے اے صحابی قرآن دے نال دم کیتا ہے بکریاں دا اجر لیا ہے بھوک بڑی لگی ہے کھانا بھی بستی والیاں نہیں دیتا وے حضرات بھوک دے نال بھی انہاں دے برے حال نے نال لیکن ویکھو کنے ایمانداریاں اختیار کرن والے اج دا کوئی غلیظ یا بندہ اٹھ کر کے اعتراض کرے انہاں پاک باز ہستیاں دے اوتے اعتراض کرے انہاں سونیاں تے پیاریاں ہستیاں دے اوتے حضرات انہاں دے بے ایمان اندر ہون وچ شک ہو سکدا نہیں ہو سکدا بکریاں ملیاں نے اے نہیں آکھیا بھی چلو ہون اینی بھوک لگی ہے یہ مدینے دا سفر بھی بڑا باقی پیا ہے کچھ ذبح کر کے کھا لینے باقی جا کے اللہ دے رسول نال بات کر لیں گے جو ہوئے گی ویکھی جائے گی جی اسی کہنے ہیں کرو یار جو ہوئے گا ویکھی جائے گا نہیں کہندے نے ادو تک لقمہ دے اندروں نہیں کھاواں گے جدوں تک اللہ دے رسول کو مسئلہ نہیں پوچھ لواں گے مدینے گئے اللہ دے پاک پیغمبر نو سارا واقعہ سنایا نبوت والا چہرہ مسکرا پیا اللہ دے پاک پیغمبر مسکران لگ پے اوے ابو سعید تو دم کیتا ہاں اللہ دے پاک پیغمبر جی میں دم کیتا وہ تینوں کس طرح پتا ہے بھئی سورہ فاتحہ شفا ہے آقا تسا خود ہی تے دستے ہو تسا تے کولو ہی تے سنیا ہے تسا ہی تے ارشاد فرمایا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ خوب دل بھر کے نو کھاؤ نال میرا جڑا حصہ ہے مینوں بھی کھلایا جائے نا اللہ کو اللہ اللہ مسلمان آج دے سبق دا خلاصہ لے کر کے چلا جالا لا نقصو حتی نسال النبی صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے صحابہ دی بات پلے بن کے لے جاؤ ادو تک لقمہ بھی نہیں کھاواں گے جدوں تک اس مسئلے دے بارے کہ دم تے جڑیاں اساں بکریاں وصول کیتیاں نے اے جائز
جائز ہیں کہ نہیں جائز ہیں نا جدوں تک پوچھ نہیں لواں گے پاویں بھوک دے نال برے حال نہیں اساں لقمہ تک نہیں اٹھاواں گے مسلمان مسئلہ پوچھے اس تو بعد کھایا ہے نا اس جمعے دے وچوں رمضان دے اس آخری خطبے وچوں اج دا جملہ میں آنا اپنے پلے بن کے لے جاؤ میرے خیال دے نال ناقص سوچ دے مطابق اللہ سونا نجات دے واسطے کافی کر دے گا حضرات کیرا نقطہ ہوئے حضرات جیرا تیرا حق نہیں ہے وہ حق نہ لیا کر جیرا تیرا نہیں ہے انہوں اور لیت تو نہیں بیٹھے جے چوپ جے جیرا حق ہے ہی نہیں میرا وہ میں نہ لوا جندہ ہے گا انہوں بھی جیرا میرا نہیں وہ میں نہیں لینا جیرا حق میرا نہیں وہ میں نہیں لینا وہ جندہ ہے بس اس نو دینا ہے ناجائز میں نہیں کھانا ناجائز مال میں اکٹھیا نہیں کرنا ناجائز قبضے ناجائز زیادتیاں میں ختم کرنیا ہے نہیں کرنیا ادھار لے کر کے میں مارنا نہیں لکڑ ہضم پتھر ہضم نہیں ساری زندگی ایسے طرح میں ضائع تے برباد نہیں کرنی کسی کو ادھار لیا مار لیا نہیں دینا آ رہا ہے کتنا مرضی ہو مجبور ہے جتنا مرضی پریشان ہے واپس نہیں دینا بس نہیں دینا صحابہ کہہ رہے ہیں نہیں کھاواں گے جب تک مسئلے دا پتہ نہیں لگے گا حضرات لمبا سفر کر کے مدینے پہنچے ہیں اور جس وقت مسئلے دا پتہ لگیا ہے پھر انہاں بکریاں دے اندر ذبح کر کے صحابہ نے کھانا کھادا اس واسطے اے ارادے تے نیتاں ہون ناجائز مال نہ مینوں چاہیدا ہے نہ میں رکھاں گا ہاں کمی کوتاہی غلطی ہو گئی ہے واپس الٹاواں گا توبہ طائب ہوواں گا اگر کسی تے کولوں کچھ لیا ہے اس نو بڑی عزت دے نال واپس لٹاواں گا حضرات حرام دا لقمہ میں کدے بھی اپنے قریب نہیں آمن دیواں گا اللہ جب تک زندگی دا آخری ساہ موجود ہے کدے زندگی دے اندر ایک لقمہ بھی حرام دا نصیب نہ کری تو حضرات کسی نے آکھیا نا حج بھی کیتی جان دے او تے لو بھی پیتی جان دے او اوے حج بھی کیتی جان دے او تے لو بھی پیتی جان دے او کاکے مال یتیماں دا پج مسیتے جان دے او کاکے مال یتیماں دا پج مسیتے جان دے او پھٹ دلاں دے سیندے نہیں ٹوپیاں سیتی جان دے او پھٹ سینے دے سیندے نہیں ٹوپیاں سیتی جان دے او چھوڑی نہیں پھیری نفساں تے دنبئی کیتی جان دے او اللہ دے پاک پیغمبر دے پاک صحابہ نے کہندے نے لا نعگسو حتی نسأل النبی جدو تک اللہ دے پاک پیغمبر دے کولو سوال نہیں کران گے ادو تک انہاں دا لقمہ بھی نہیں کھاواں گے نا مسلمان اللہ دا واسطہ تربیت لے جانا اج تو بعد ذہن بنا لے نہیں ناجائز کراں گا نہیں ناجائز کھاواں گا جو ناجائز ہوندا توبہ طائب ہوواں گا اللہ کو اللہ آقا علیہ الصلوۃ والسلام دے کول مدینے پہنچ کے سوال دا جواب ہویا اے سب کچھ کھاون تو بعد مسلمانوں اللہ دے پاک پیغمبر نے سیدنا سید خدری رضی اللہ تعالی عنہ مسکرائے نے نا مسلمان انہاں خود بھی کھادا ہے اللہ دے پاک پیغمبر نے کھلایا وے تے اسانو اس بات تو کی پتہ چلیا وے اللہ نے سورہ فاتحہ دے اندر شفا مبارک دتیاں نے نا مسلمان سورہ فاتحہ دے اندر شفا آئی سورہ بقرہ دیاں آخری آیتاں دے اندر شفا آئی نا آیت الکرسی دے اندر شفا آئی نا آخری کلاں دے اندر شفا آئی نا اس واسطے اللہ سونے دی کتاب نو رمضان دا مہینہ بڑی تیزی دے نال گزریا انہاں آخری لمحیاں دے اندر قرآن دے نال پیار پا کر گئی ایسا پیار پاؤ جی میں رمضان اندر قرآن دے نال پایا ہے نا سارا دا سارا سال اسی طرح روٹین دے نال قرآن پڑھن والے بن جاؤ نا اللہ جو کچھ بھی اسا اس رمضان دے اندر محنت کیتیاں قبول فرما اسا دے روزے قبول فرما نمازاں قبول فرما اسا دی نماز تراویح قبول فرما قرآن پڑھنا پڑھانا سننا سنانا قبول فرما اور اللہ سونے
جو جو اپنے مال دے اندر زکات دے چکا ہے اللہ اس دے مال نو پاک فرما کے اور اپنے پیغمبر دے حکم دے مطابق اور انہاں دی بشارت دے مطابق انہاں دے مال دے اندر مزید برکتاں دے نزول فرما تاکہ آن والے سال دے اندر مزید اضافے دے نال تیرے غریباں دے اندر او خرچ کرتے نظر آن. اور اللہ جڑے صدقہ دیندے رہے سب دے دتے صدقات بھی قبول فرما. اللہ جڑا صدقہ فطرانہ دے چکے ہیں سب دا اس دے بدلے رمضان دیاں کمیاں کوتاہیاں تو درگزر فرما. اللہ جنہاں دا باقی ہے اللہ آسانی پیدا فرما وہ بھی اپنے سر تو صدقہ فطر اتار کر کے تیرے ہاں سرخرو ہو جان کل قیامت والے دن تیریاں جنتاں دے مہمان بن جان. وآخر دعوانا ان الحمدللہ رب